دنیا تریا تیرا بطور نیڑے دا وڈا نقصان کیتے اجر کو اللہ دادا جناب مختار کو پوچھنے اور میرا ڈسا کس ویلے چلائے نے تیر اے ظالم آدھر پہلا تیر میں اس ویلے چلائے جنا حسین سونی جن بدل رہا آدھر کہ ظالم پتھر مارے جنا حسین دی پیشانی چلک گئے آدھر حلے غریب دامن سمال کے پیشانی دا خون ودے پالے کریں دے آدھر میں تیر مارے جنا سینے چلک گئے کانڈالے تاسو بائی او عزادار غریب گھوڑے دیکھو جی سر رکھیا تیر چھکا دی کوشش کی تھی تیر باہر نہیں آیا غریب دا جدر نار اجر کو اللہ عزادار مختار کھڑا پچھ دے ظالمان نسات سے دعا کس ویلے چلائے تیر آدھے مختار دعا تیر میں اس ویلے چلایا جدہ جوان آدھے بازو مار کوئی نہ آدھے میں تیر مارے جڑا جوان بھی آنکھیں جھلک گئے او عزادار ہم آپ نسا جدہ بازو مار کوئی نہ او دی آنکھ وچ تیرا اللہ جانے بج دے گھوڑے تو لکھا کیویں اجر پکڑ اللہ دارو جناب مختار نے پوچھا ظالمان ساتھ ریا تیر کس ویلے چلائے آدھے ریا تیر میں اس ویلے چلائے جدا حسین پہ ہتھا تی اصغر مختار کھڑا پوچھتے ظالمان سا اصغر دی حالت کیڑی آئی آدھے حالت تلزوچا او عزادار سترین ہوئے پانی باند اٹھویں اصغر دی پہلی حالت کہویلے تڑپ تے کس جا کہویلے تڑپ تے کس جا او عزادار جنا نامی دڑی چڑے اصغر دی دوسری حالت کہویلے سجن کروٹ کہویلے کھبے کروٹ او عزادار جنا نامی دڑی چڑے اصغر دی تیسری حالت کس ویلے منہ کھلے دے آئے کہویلے منہ بند کریں دے آئے رالے مارے جنا میں تیر مارے اصغر حالت تلزوچا مرحبا اجرکو من اللہ عزادار عالم دین دے جملے او پڑھ دے ہوندے آئین خدا ہونا دے درجات بلاد فرماوے فرمائے آنے دا غریب پوتر نو چاہیے نا تے اصغر دے حالات تیسری نائی اصغر دے حالات چوتھی بن گئی آئی کیڑی حالات عزادار ایڈا مجبور ہو گیا روا دلال مو کھولے آتا بند نہیں ہوندہ بند کرے آتا کھودا نا مہدی آئی اصغرہ آج مدینہ ہوئے اجر کو اللہ عزادار مولا مظلوم کربلا نے فرمایا ربا میرے فوجی تیار کر میں پانی پیوا کے لے آؤں او عزادار کوشش کرے سارے عبادت شامل ہوئے آئے غریب پوتر پہنچائے تے فوجی اشکیاء نے لکھا ویک جالن حسین قرآن میرا نہیں آنے او عزادار ظالم ہس دے آئے ہس دے آنے آئے بھی کوئی نہیں پڑھنی وچ گھر بن دے بھائے لات قرآن اٹھاوے ہس کے بدے آنے آئے بھی پاولی آئی ہاتھ رات پاسے تے ایوی اٹھنا باندھا جاوے ظالم ہس کے آدھے آئے انو خطرہی بھین بچا ڈرنا کس گویا اس ویر عباسے ایدے کسان دے دلے اصلا لینی ایدی بھین دی پاک لدا اجر کو من اللہ دادار غریب کربلا کھڑیا دے ظالموں میرا اصغر ڈاٹا پیاسے میرا ایک بڑھ پانی دا او عزادار ظالمان حسین تیمنا آپ نا بچے دا کرے نہیں آج بچہ پانی مانگے ایسا پانی لسائی او عزادار غریب کربلا پوتر بچایا اصغرہ لباس میں کیا دن اصغرہ اے لوگ کھڑے آدھے میرا بابا جھوٹ کھڑا ہوئے گئے اصغرہ باپے دی دوائی دے گئے او عزادار دس سے لب حلے نصغر دے آواز آئیے بابا آج حقہ تے ولان کر آج اینے پانی بانسا جن دادی رہرا حق مانگائی اجر کو اللہ لالا شہزادی اصغر نے فرمایا ظالمہ میں ڈاڈا پیاسا میں ایک گھٹ پانی دا او عزادار اصغر
اجر دے پانی وطن دے ڈھلائی فوجہ باوی ہونا شروع ہوئیاں اے حرامی حرمل دے کول بھل دوئے آئے آدھے حرملہ کتی جتائی جنگ میں ہر دے ہیں جلدی کر اس بچے کو تیر مار ہو عذابدار ظالم تیر کمانک پایا ہے